صحابہ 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 جنا سب کچھ وارے مدنی ہوں، جنا سب کچھ وارے مدنی ہوں، ودا پوچھ دے شان صحابہ دا، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، ایویں احسان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں۔ میں کیا میری اوقات ہے کیا جہاں صفتاں رب رحمان کرے، ای پاک جماعت دا ذکر پیا خود پاک قرآن بیان کرے، ذرا پڑھتا صحیح تے کو حال دے وے، ذرا پڑھتا صحیح تے کو حال دے وے، سارا قرآن صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں، جنا سب کچھ وارے مدنی ہوں، ودا پوچھ دے شان صحابہ دا، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، ایویں احسان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں۔ رہے حکم حضور دے تابع ہیں، ہر حال حضور نو جی کیتی، ہمیں جتنا اوکھا ویلا اے نہیں ہے کیتی، نہیں سی کیتی، سہیں راضی رب بھی راضی ہے، سہیں راضی رب بھی راضی ہے، اے ہے ایمان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں، جنا سب کچھ وارے مدنی ہوں، ودا پوچھ دے شان صحابہ دا، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، ایویں احسان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں۔ پیغام حضور دا دیوان لئی جنا ہس دے بس دے گھر چھوڑے، پہنچے کائنات دے ہر کونے، نہیں فرش تے باہروں بر چھوڑے، جائیں جاتے ساواں ساتھ دیتا، جائیں جاتے ساواں ساتھ دیتا، پجا اتھ اعلان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں، جنا سب کچھ وارے مدنی ہوں، ودا پوچھ دے شان صحابہ دا، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، ایویں احسان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں۔ ہوے حاکم اٹھ تو لہ پوے، بنے اٹھ دا آپ مہاری ہے، بل وے اٹھتے خود نو کر کو، جدا ای نو کر دیواری ہے، ہر جاتے عدل اخوت دا، ہر جاتے عدل اخوت دا، رہائی عنوان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں، جنا سب کچھ وارے مدنی ہوں، ودا پوچھ دے شان صحابہ دا، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، جڑا کلمہ حضور دا پڑھدا ہے، ایویں احسان صحابہ دا، جنا سب کچھ وارے مدنی ہوں۔ میرے سائیں فرمائے تو
तुसा मोम न लई मेरे कुल असहाब सितारे हैं वञो थी हमराह जै नाल तुसा राह हक दे राह बरसारे हैं सकूं फरहत पाक मुहम्मद तू सकूं फरहत पाक मुहम्मद तू मिलाई फरमान सहाबा दा जिन्हां सब कुछ वारे मदनी तू जिन्हां सब कुछ वारे मदनी तू मदा पुछदा है शान सहाबा दा जेड़ा कलमा हुजूर दा पढ़दा है जेड़ा कलमा हुजूर दा पढ़दा है एवे एहसान सहाबा दा जिन्हां सब कुछ वारे मदनी तू